الحمد لله الحمد لله نحمده ونصلي ونسلم على رسوله الكريم أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ وَالْجُوعِ وَنَقْصٍ مِّنَ الْأَمْوَالِ وَالْأَنفُسِ وَالثَّمَرَاتِ وَبَشِّرِ الصَّابِرِينَ الَّذِينَ إِذَا أَصَابَتْهُم مُّصِيبَةٌ قَالُوا إِنَّا لِلَّهِ وَإِنَّا إِلَيْهِ راجعون آمنت بالله صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم الأمين إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما پڑھیے الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا حبيب الله الصلاة والسلام عليك يا سيدي يا نور الله وعلى آلك وأصحابك يا رحمة للعالمين لائق صد عزت و احترام میرے انتہائی محتشم مکرم سامعین کرام، آج دی خوبصورت پروقار تقریب حضور سیدی و سیدنا حضرت امام حسین رضی اللہ تعالی عنہ وعلیہ السلام آپ دا ذکر مقدس ذکر اطہر سنان واسطے نکات پذیر ہے۔ میں اپنے مختصر وقت دے اندر رہندے ہیں آپ احباب دے گوش گزار چند معروضات کرانگا۔ اللہ تعالیٰ حق سچ عرض کرن دی توفیق عطا فرمائے۔ ہمیں محترم جناب حاجی محمد مقبول صاحب اور آپ دے تمام پسران دی دعوت دے بندہ ناچیز نو شرف حاضری نصیب ہویا۔ تشریف فرمان مجاہد اہل سنت جناب حضرت علامہ مولانا شاکر حسین سیالوی صاحب مدد اللہ العالی، جناب استاذ الحفاظ مجاہد اہل سنت درویش اہل سنت جناب حضرت قاری حافظ محمد صدیق صاحب، عزیزم حافظ محمد عثمان صاحب، ماشاءاللہ۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری۔ ماشاءاللہ ہماری محفل کی زینت بن رہے ہیں میرے آقا کے عظیم شناخت جناب صابر سردار صاحب، آپ کو اپنی جانب سے انتظامیہ کی جانب سے خوش آمدید۔ ماشاءاللہ مخلصی فی اللہ محترمی و مکرمی مخدومی الحاج صابر سردار صاحب آپ تشریف فرما ہو گئے۔ میں انتہائی اختصار نال اپنی معروضات نو مکمل کرانگا، پرسکون ہو کے تشریف فرما ہو جاؤ۔ نبی کریم علیہ السلام دے نواسے دی ذکر دے محفل دے تقدس نو خصوصی طور تے ملحوظ رکھیا جائے۔ اللہ تعالیٰ اہل سنت و جماعت دی صفوں دے اندر اتحاد دی دولت سانو عطا فرما دے۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری، علماء اہل سنت۔ اگر یہ جو سامنے جگہ ہے یہاں سے راستہ اگر چھوڑ دیں اس سائیڈ پہ آ جائیں، ماشاءاللہ سرکار کی محفل میں آئے بیٹھے ہیں، ذکر حسین سننے کے لیے آئے بیٹھے۔ یہ دوست جو یہاں پہ ہیں درمیان سے راستہ چھوڑ دیں تاکہ دوست آگے آتے آئیں اور تھوڑا قریب بھی آ جائیں۔ ماشاءاللہ نعرہ تکبیر، نعرہ رسالت، ماشاءاللہ ماشاءاللہ، اللہ سلامت رکھے، تھوڑا قریب۔ نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری، علماء اہل سنت۔ حضرات گرامی قدر، اساں الحمدللہ نبی مکرم دے سارے پیاریاں نو منن والے لوکاں، لیکن اج تخصیص دے نال خصوصیت دے نال حضور سیدی و سیدنا حضرت امام حسین رضی اللہ تعالی عنہ وعلیہ السلام آپ دا ذکر خیر ہی ہوئے گا۔ حضرات کرام یہ قدر امام پاک دا ذکر آپ احباب دی خدمت دے اندر عرض کرانگے۔ مولا مشکل کشا رضی اللہ تعالی عنہ وعلیہ السلام دا ایک جملہ ہے، آپ فرماندے نے کہ جس نے ممبر تے بیٹھ کے غلط روایت پڑھی انہیں کفر کیتا، جنہیں جھوٹ بولے ممبر تے بیٹھ کے اور جھوٹ منسوب کیتا رب دے یار دے پیاریاں نال، تو میں انہیں کفر کیتا۔ تو میں کوئی چیز ایسی عرض نہیں کرانگا کہ جڑی میری نظر چ نہ گزری ہو، کسی مستند کتاب چوں اگر نظر چ گزری ہے تو وہی عرض کرنا، کیونکہ امام پاک دی شان بیان کرتے ہیں سچ ہی اتنا ہے کہ جھوٹ دا سہارا لین دی لوڑ نہیں۔ گڑے بندہ اتھے روایت موضوع اتھے ہوئے کہ جتھے بندہ آکے بن اور دال تے گلنی کو نہیں کو گڑ گھڑ کے یا کسی دی گھڑی ہوئی عرض کر دی، اسی جنہ دا ذکر پہ کرنے ہیں انہوں دا نا ہی کافی ہے۔
میں ابتدائیے دے اندر ایک جملہ عرض کرنا ضروری سمجھنا کہ یکم محرم الحرام تو لے کے اسی محرم دے آخر تک یا سفر دے ابتدائی ایام تک امام پاک دا ذکر کریے، لیکن اگر کسی نو جھوٹ دی عادت ہے تو وہ برقرار رہے، اگر معاذ اللہ کوئی حرام رزق دی کمائی دے اندر مبتلا ہے تو وہ سلسلہ جاری رہے، اگر کوئی فوج گوئی دا عادی ہے تو اس دی فحاشی جاری رہے، اگر کوئی زندگی دے اندر کسی نو ستان دا درد دین دا عادی ہے تو اس دے وہ معمولات جاری رہن، تو امام دے ذکر دے اندر تے کمی کوئی نہیں۔ مطلب یہ ہویا کہ ساڑھے کل سنان دا حق ادا نہیں ہویا، کیونکہ اگر اسا حسینیت نو عملی طور تے اپنی زندگی دے اندر نافذ نہیں کیتا، ساڑھا ہر عمل ساڑھے پاک امام دے عمل دے موافق نہیں ہویا، تو پتہ لگا کہ اسی نا دے حسینی ہاں لیکن اسی بالفعل حسینی کوئی نہیں۔ وقت تقاضا ہے پہ کردہ مسلمان کو لوں کہ تسی بالفعل حسینی بن جاؤ، پاک امام دے اسم گرامی دا، آپ دی ذات اقدس دا، آپ دے خانوادے دا ذکر کرنا اپنی جگہ تے انتہائی باعث برکت ہے، لیکن اس چیز دا کوئی مقصد نہیں، فائدہ نہیں کہ ہر سال یا 6 مہینے بعد ختم پڑھ کے سنا کے ایک دوجے نو اسی ٹر جائیے، اسی گھر ٹر جائیے، تسی گھر ٹر جاؤ تے لنگر دیاں 2 برکیاں اڑ جان، تو جد تک حسینیت نو عملی طور تے اپنی زندگی دے اندر نافذ نہیں کیتا جائے گا، اس وقت تک ذکر حسین دا اساں حق ادا نہیں کر سکے۔ حق تاں ادا ہوئے گا کہ گلی کوچے دا ہر مسلمان کردار دا حسینی نظر آئے، مساجد آباد ہون، مسلح آباد ہون اور مسلمان دا طرز زندگی حسینی ہوئے، تو پھر پتہ چلے کہ اسی محرم الحرام نو انج گزارے ہیں جنہیں گزارنا دا حق ہونا ہے۔ ایک گل دوجی گل کہ یزیدیت اور حسینیت کے درمیان حد فاصل سمجھنے دی ضرورت ہے کہ ادھے درمیان حد فاصل کی ہے، کیڑیاں چیزاں نے جڑیاں حسینیت نو ایک سطح تے رکھ دیاں نے اور یزیدیت دی تنزلی تے ادھی جناب اعلیٰ جو بھی ادھا درجہ ہے اس تے دلالت کر دیاں نے۔ تو اس حوالے نال میں چند معروضات آپ احباب دی خدمت دے اندر عرض کراں گا۔ پہلے ایک گل سمجھ لو، اسی گل کردے ہونے ہاں کہ یہ ظاہر کرنا کہ میرے امام پاک معاذ اللہ بے بس ہو گئے سن کربلا دے اندر، آپ دے اختیار چ رہی کچھ نہیں، یہ اہل سنت و جماعت دے کلی عقائد دے اصولی عقائد دی متصادم ہے۔ کیوں؟ اس کی وجہ ہے کہ اس چیز دا تعلق فضائل نال نہیں ہے، اس چیز دا تعلق عقائد نال ہے کہ اسی اولیاء دا اتنا تصرف جاننے ہیں کہ چاون تے ڈبا بیڑا بھی تار دے من، یہ ہے اولیاء دے تصرف اسی ایک اصولی گل ہے، یہ فضائل دے باب دے اندر کرنا لی گل نہیں ہے۔ اولیاء دے تصرف دا قائل ہونا یہ ساڑھے اصولی عقائد دے اندر شامل ہے۔ تو جدوں اولاد چ غوث اعظم اتنی طاقت والا ہے کہ ڈبا بیڑا تار سکتا ہے، تو خود حسین کتنی طاقت والا ہوئے گا۔ اس واسطے میں اس آیہ مبارکہ دا انتخاب کیتا کہ وَلَا نَبْلُوَنَّكُمْ، فرمایا میں تھانو آزماندہ ہونا وا بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ، کدی خوف دے نال، وَالْجُوعِ بُخ دے نال، وَنَقْصٍ مِّنَ الْأَمْوَالِ مال دا نقصان دے کے، وَالْأَنفُسِ تھوڑی ذات دا نقصان دے کے، وَالثَّمَرَاتِ پھلاں دا نقصان دے کے، پھلاں تو مراد اولاد تھے، ناشپاتی سیب نہیں، اولاد فرمایا کدی کدی واپس لے لندہ ہونا۔ اگے پتہ کی فرمایا وَبَشِّرِ الصَّابِرِينَ، صبر کرن والے واسطے خوشخبری ہے۔ دو گلنا سمجھ لو، ایک گل اے ہے کہ جتنا میرے امام اور آپ دے خانوادے تے ظلم دے پہاڑ توڑے گئے، نہ کسے مورخ دی اتنی استطاعت بذات ہے کہ او انہوں الفاظ نال انہوں دا احاطہ کر سکے، تو نہ کوئی واعظ ہی اتنی طاقت رکھتا ہے کہ انہوں دا جناب اعلیٰ بیان نال احاطہ کر سکے۔ ایک گل اور دوجی گل میں جناب دی خدمت دے اندر ایک عرض کروں گا کہ جڑا صبر میرے حسین تے آپ دے خانوادے نے کیتا، چشم فلک نے نہ دوبارہ تکیا تے نہ قیامت تک تکیا۔ یہ چیز خاص ہو گئی ہے میرے امام پاک دے نال، اس چیز نو سمجھ گئے ہون۔ مبشر الصابرین، سارا آزمان تو بعد صبر کرنے والے واسطے خوشخبری ہے کہ الذین اذا اصابتہم مصیبہ، جدو انہوں نے اللہ دی طرف آزمائش آندی ہے کی کہندے نے، قالو کی فرماندے نے، کی کہندے نے، انا للہ و انا الیہ راجعون، اللہ دا مال سی تے اللہ والے پاسے پلٹ کے گیا۔ تو اس زمن دے اندر 5 روایات مختصر اپنے وقت دے اندر رہنے ہیں، کیوں کہ ساڑھے ملک دی عظیم شخصیت، ساڑھے بزرگ، ساڑھے مخدوم تشریف فرمان ہیں، اور زیادہ وقت اس گزر جائے کہ میں باس پہ کرنا اور آپ انتظار فرمان تے سوئے ادب ہے۔ اے اللہ تبارک و تعالی نے جس نے جو مقام عطا فرمائے و مسلم ہے، پروردگار سانو اپنے بزرگاں دی کما حقہ عزت و توقیر کرنے دی توفیق عطا فرمائے۔ بابا دے بلند سبحان اللہ۔ رب کائنات نے ارشاد فرمایا وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ وَالْجُوعِ وَنَقْصٍ مِّنَ الْأَمْوَالِ وَالْأَنفُسِ وَالثَّمَرَاتِ۔
وبشر الصابرين الذين إذا أصابتهم مصيبة قالوا إنا لله وإنا إليه راجعون. مالک مولا نے ارشاد فرمایا آزماندہ ہونا وا کدی جناب اعلیٰ تھانو بھوک دا درد دے کے کدی تھانو خوف دے کے کدی تھانو جناب اعلیٰ مال دا نقص دے کے میرا مالک مولا پہ فرماندہ ہے میں اپنے پیارے نو آزماندہ ہونا وا تے سلسلہ آزمائش اے نوا نہیں ہے جناب اعلیٰ جناب سیدنا آدم دی ذات اقدس تو ٹرے آئے ذرا غور کرنا. ایک بندہ 4 کروڑ دے بنگلے دے اندر رہندا پیا ہوئے جتے سردیاں دے اندر گرمی دتے گرمیاں دے اندر ٹھنڈک دا انتظام موجود ہوئے او دے اک دے اشارے تے کھانا دے سامنے پیا ہوئے. میرے سرکار دے علماء ایسے بندے نو دشت بیابان دے اندر چھوڑ دیتا جائے تے وہ درد وہی محسوس کر سکتا ہے. میرے پروردگار نے جناب آدم نو جنت چو اتار کے زمین تے جناب اعلیٰ رہن دا حکم دے دے لیکن میرے پاک آدم نے شکوہ نے کیتا مارے کمولا میں جنت دا مکین فرشتے میرے خادم آج تو میں نو بیابان تے اتار دیتا ہے. عرض کر دینے ربا جے تو راضی ہیں تے تیرا بندہ بھی راضی تیرا نبی بھی راضی ہے. میرے سرکار دے علماء سلسلہ میرے پاک آدم تو چلے اگے جا کے جناب اعلیٰ ابراہیم و اسماعیل نو تک لو یوسف جناب اعلیٰ یعقوب نو تک لو میرے سرکار دی ذات نو تک لو. اے آزمائشاں تے درداں دا سلسلہ جناب آدم تو شروع ہویا تے جناب اعلیٰ تھلے تک آیا تے اے جناب اعلیٰ میرے پاک امام تے موقوف ہی نہیں ہویا آج جاری ہے تے قیامت تک جاری رہے گا. حق والے ابتلاواں دے اندر مبتلا رہندے نے. حضرت امام زین العابدین رضی اللہ تعالیٰ عنہ کو کسی نے پوچھا حضور کھان پین دا کی کر دے ہو؟ فرمایا میں نو چھڑ تو کی کردا ہونا ہے. او جناب اعلیٰ بڑا چوڑا ہو کے عرض پہ کرے حضور لب جائے تے کھا لینے تے نہ لبے تے شکر کر دیا. فرمایا ان تے ساڑھے مدینے دے کتے بھی کر لیندے ہوندے نے انہاں نو بھی لب جائے تے کھا لیندے ہوندے نے تے نہ لبے تے شکر کر دے ہوندے نے. اگے قبلہ تساں کی کر دے ہو؟ فرمایا نہ لبے تاں بھی شکر کرنے تے لب جائے تے اللہ دی مخلوق دے اندر تقسیم کر دیندے ہوندے. اے اللہ دے پیاریاں دی شان ہے. کربلا سنن تو پہلے ایک چیز دا اندازہ کر لیا کرو میرے سرکار دے علماء جناب اعلیٰ عام مومن دی معراج ہے. اے عام مومن دا مقام ہے کہ جناب اعلیٰ اللہ انہوں نعمت دے وے تے شکر کردا ہے اللہ انہوں درد دے وے تے صبر کردا ہے. لیکن جنہاں نو اللہ اپنا مقرب کر لیندا ہے جنہاں نو اپنا قرب عطا فرما دیندا ہوندا ہے میرا مالک والا میرے سرکار دے علماء انہاں نو اللہ نعمت دے وے تے شکر کر دینے جے آزمائش دے وے تے انہوں بھی نعمت سمجھ کے شکر کر دیں. پہلا بیانی ہے کربلا کا. اس تو بعد اگلی گل چلنی ہے. کیوں کہ اگر کوئی معاذ اللہ اے آکھے کہ میرے امام نے جناب اعلیٰ یزیدیاں کو اپنی جان دی بھیک منگی تے پھر پیچھے رہ کی جانا ہے یا میرے امام دے خانوادے چو کسے نے بھیک منگی یزیدیاں کو چھوڑ دے مہربانی کرو کہ تسی غور کرو یہ علی دی اولاد ہے یہ علی دی اولاد دی شان ہے. یہ تے قبلہ سا اپنے بارے تے اپنے جنہاں نو اسی اج مندے ہیں انہاں دے بارے گوارا نہیں کر سکدے تے جنہاں دی گل پئی ہوندی ہے تے او نے جڑے ہمت تے طاقت تقسیم کرن والے. دیکھو نا عقل بھی اللہ تعالیٰ نے بندے نو عطا کیتا ہے نا اور آثار تے چلو دلائل دی بعد دی گل ہے ایک عقل دی تکلی تے بھی گل تلنی چاہیے. ہن میں ایک بندے نو آقا جناب بھائی میرے حضور پیر سیال نے جی میں حضور خواجہ حمید الدین سیالوی رحمت آپ دا غلام تے جا میرے والد صاحب جناب علامہ گل محمد صاحب نے میں تھوڑے کے روز جناب ڈینگا مارے کو بڑی جناب اعلی ہمت والے نے تے بڑے جناب جری جنے نے تے ایسے تے ویسے نے تے ایک دن میں تانوں آقا با دشمن نے تے حملہ کیتا تے میں انہوں آکھے اللہ دا نام یار میرے پیو نو چھوڑ دے تے تھوڑا کی خیال ہے اے میری ذات دی تعریف ہوئے گی کہ تنقیص ہوئے گی؟ کہ مولوی کیسا بندہ ہے تو یار دشمنوں کول جان دی بھیک منگنا ہے تے اساں ورگے راندا ہے درگاہ اے کم کرنا تے ساڈی شان دے خلاف ہوئے تے جڑا جناب اعلیٰ ذریاں نو محتاب کرن والا ہے اس دا کی مقام ہوئے گا؟ کوئی تے بندہ عقل تو بھی کم لوے. ذرا بابا دے بلند سبحان اللہ. پیارے آقا کریم علیہ السلام دے علماء وریدہ پیش پہ کرنا وا جناب اعلیٰ چند مختصر گلاں کر کے میں اجازت چاہنا. میرے سرکار دے علماء سب تو پہلے جناب اعلیٰ جدوں یزید تخت نشین ہویا تے اس نو میرے امام دی بیعت دا اے جناب اعلیٰ غبار چڑھیا کہ میں امام دی بیعت لے لواں گا. 4 بندیاں دی بیعت دی لوڑ سی. سب تو پہلے میرے امام حسین بن علی علیہ السلام, دوجے نمبر تے جناب اعلیٰ عبداللہ ابن عمر
حضرت عبداللہ ابن زبیر تے عبد الرحمن بن نبی بکر انہاں دی بیعت دی لوڑ پئی ہے میرے سرکار دے علامت جناب اعلی ولید بن عقبہ مدینہ دا گورنر رات دے ویلے جدوں کسے نو نہیں ملدا ہوندا میرے امام نو بلا کے سامنے بٹھایا تے کہندا ہے قبلہ تھوڑی بیعت دا حکم آیا ہے کہ جناب اعلی تھوڑی بیعت لئی جائے یہ جڑی میں روایت عرض پہ کرنا محدث ابن عساکر نے تاریخ دمشق دے اندر لکھی ہے ابن جریر طبری نے جناب اعلی تاریخ طبری دے اندر لکھی ہے میرے سرکار دے علامہ میرے پاک امام نے فرمایا بیعت منگدا ہے کہ جی بیعت منگدا ہے آپ نے فرمایا جے نہیں کیتی تے کی ہوئے گا کہ قبلہ جے حق دے اندر ہاتھ نہ دیتا تے سر دینا پوے گا فرمایا کیا تو ساڑے خاندان دا پس منظر نہیں جاندا کیا تو انہاں نو نہیں جاندا کہ جنہاں دا مسلح چلدیاں میرے کولوں آیا فرمایا رب کائنات دی عزت دی قسم ہے جے حق دا معاملہ آوے تے اسی ہاتھ نہیں دیندے اسی سر دین نو تیار ہو جاندے ہوندے آ جے تو لینا ہے تے تو لے لے جے انہیں لینا ہے تے جناب اعلی او لے لوے میرے سرکار دے علماء اس تو اگلی گل بڑی قابل غور ہے جدوں اگلی گل ولید بن عقبہ نے کیتی کہ بلا تسی بیعت کر لو میں تھوڑے نال وعدہ کرنا وا تیناں بندیاں نو پتہ چلے گا چوتھے نو پتہ بھی نہیں لگن دے آپ نے فرمایا کڑے کڑے کہ قبلہ ایک مینوں تے تھانوں تے تیسرا یزید نو چوتھے بندے نو پتہ بھی نہیں لگن دے میرے پاک امام نے فرمایا ولید گل کرن تو پہلے میرے ابا جان دا تعارف تے لے لیندا میری اماں دا تعارف تے لے لیندا میرے نانا جان دا نام تے ذہن دے اندر رکھ لیندا فرمایا جس نو اسا منیا ہے ڈنکے دی چوٹ تے بنیا ہے تے جدا انکار کیتا ہے او دا وی سینہ تان کے انکار کیتا ہے فرمایا اے چیز ساڑی صفت و سرشت دے اندر نہیں کہ ایسی منافقت کریے دل دے اندر ہو روے زبان تے ہو روے میرے سرکار دو عالم علیہ السلام دے علامہ پتہ لگا کہ وکھرے دی کمرے دے اندر بیٹھ کے ڈیل کرن والے نو یزیدی کہندے ہوندے نے تے سینہ تان کے حق واسطے جم جان والے نو حسینی کہندے تے اسامی جناب اعلی حسین مندے ہوندے کہ جڑا کلے کمرے دے اندر ڈیل کر کے جناب اعلی قوم دا سودا نہ کرے بلکہ حق تان کے جناب حق دی حفاظت کردا نظر آوے میرے سرکار دے علماء اس تو کہ دوسری گل جناب اعلی غور دے نال سماعت فرمانا میرے سرکار دے علماء جدوں ایسے جملے اسی سن دے کم از کم میری غیرت تے گوارا نہیں کر دیا اس حد تک میں ایک جملہ سنیا جناب اعلی جدی مذمت ضروری ہے بحیثیت مسلمان کہ جدوں میرے امام نو شہید کیتا جا رہا ہے معاذ اللہ ثم معاذ اللہ نقل کفر نباشد کہ میرے امام دی امشیر جناب سیدہ زینب سلام اللہ علیہ آپ معاذ اللہ خیمے دے دروازے تے آئیاں نے آپ نے سر تے قرآن چایا ہے تے ہاتھ بن کے یزیدیاں نو کہہ دیاں نے نہ مارو اللہ دا واسطہ جے نہ مارو او میرے مسلمان بھائیو ایک کوئی عام ہستی دی گل نہیں پئی ہوندی اے شیر خدا دے خون دی گل پئی ہوندی ہے اے مشکل کشا دے خون دی گل پئی ہوندی ہے میرے سرکار دو عالم علیہ السلام دے علامہ ایک کیویں ہو سکدا ہے جناب اعلی کہ بیٹی یزیدی ہوے تے سامنے یزیدیاں دی فوج ہوے تے انہاں کولوں جناب اعلی بھیک پئی منگدی ہوے ہن وقت مختصر ریس تو اگلی گل کر کے میں اجازت چلنا ہاں میں تینوں علی دی بیٹی دی جناب اعلی شان سناواں جدوں امام دا قافلہ آپ دا سر مبارک نیزے دے اوتے بلند کیتا گیا آپ دی جناب اعلی شہزادیاں نو تے آپ دی امشیر نو ایویں ننگے پیر جناب اعلی زمین تو چلا کے دمشق تک لے کے جایا گیا امام زین العابدین دے ہاتھ دے اندر کڑیاں نے میرے سرکار دے علماء لیکن آپ کا حوصلہ پس نہیں ہویا حضرت بابا بلّہ شاہ قصوری پہ فرمان دینے فرمایا ایویں تے قیمت پیندی نہیں کچھ دکھ بھی تے سینا پیندا ہے ایویں تے قیمت پیندی نہیں کچھ دکھ بھی تے سینا قطرے نو موتی بنن لگی قیداں وچ رہنا پیندا ہے قطرے نو موتی بنن لگی قیداں وچ رہنا پیندا اور کرو تسی صابر سردار صاحب نے سننا کہ انہیں ٹھنڈ دا یا عالم ہے تو پتہ نہیں 5 منٹ بعد کی ہوئے گا ذرا گاج باج کے بولو سبحان اللہ ذکر حسین دا ہوئے تے ایڈا ٹھٹے دماغ نہ سنیا جائے تے اے جناب اعلیٰ مسلمانہ اور سنیاں دی صفت سرشت نہیں ہے
اسی امام دا ذکر الحمدللہ سناندے بھی کھڑکا کے ہیں تے سندے بھی کھڑکا کے ہیں بابا دے بلند سبحان اللہ میرے سرکار دو عالم علیہ الصلوۃ والسلام دے علماء استوقلی اور تیسری روایت عرض کرنا وا میرے سرکار دے علماء قافلہ جدوں دمشق دے اندر جاندا پیا ہے سر رابطہ بلند کیتا گیا ہے میرے سرکار دیاں بیٹیاں تے شہزادیاں تے نواسیاں لاجوال کریم دے علماء آپ تے جناب اعلی پیر دے اندر جُتی بھی کوئی نہیں ایویں ننگے پیر جناب اعلی زمین تے چلا کے لے جایا جا رہا ہے میرے سرکار دے علماء تے دمشق دے اندر میرے سرکار دے صحابی حضرت سہل رضی اللہ تعالی عنہ بغیر دے جناب اعلی تجارت اتھے مقیم نے آپ نو پتہ لگا کہ معاذ اللہ باغیاں دا قافلہ آندا پیا ہے آپ نے پوچھیا کون باغی نے جدوں نام دسے گئے جناب اعلی تے آپ دے پیراں تھلوں زمین نکل گئی آپ نے فرمایا بدبختو دین دے ستون دے بارے ایسا لفظ استعمال پہ کر دے ہو میرے آقا دیال دے بارے ایسے گندے لفظ پہ بول دے ہو آپ جناب اعلی توڑ کے گئے نے دروازے تے جا کے دمشق دے داخلی دروازے تے پہنچے نے ہن ذرا غور کرنا مسلمانوں علی دی بیٹی جدوں گل کردی ہے تے ان دی گل کردی ہوندی ہے مصطفیٰ دا خون جدوں بولدا ہے تے ایسا بولدا ہوندا ہے حضرت سہل رضی اللہ تعالی عنہ جدوں میرے امام دا سر مبارک ویکھیا آپ دیاں چیخاں نکل گئیاں نے آپ جناب اعلی میں قریب ہوئے نے تے میرے سرکار دی جناب اعلی شہزادیاں نو تکدے پے نے اکھاں دے سامنے جاندا آپ دیاں اکھاں چوں آنسو رواں ہوئے انہاں نے تکیا سارے تے تماشا پہ تکدے نے اے کون ہے جڑا روندا پیا ہے جدی اکھاں چوں آنسو آندا پیا ہے میرے سرکار دے علماء ایک شہزادی نے آپ کولوں پوچھیا کہ بلا تسی کون ہوندے ہو آپ نے فرمایا بی بی تھاڈے نانے دے پیراں دی خاک ہوندا وا انہاں دا ادنا جہا غلام ہوندا وا آپ نے فرمایا روندے کیوں باقی تے تماشا تکدے پے نے فرمایا کاش میرے بازو دے اندر قوت ہوندی کاش میں تے کچھ کر سکدا ہوندا تے اج لگ پتا جاندا جناب اعلی کہ کی ہوندا ہے دمشق دے اندر لیکن میں بھی بے بس ہاں اس ویلے تساں کی فرماندے ہو میں کی خدمت کر سکنا وا آپ نے فرمایا پہلے میرا تعارف تے لے لے مینوں سکینہ بنت حسین کہندے ہوندے میرا نام سکینہ ہے آپ نے جناب اعلی فرمایا بی بی کوئی حکم ہوئے جتنا میں کر سکنا ہاں اتنا کرن دی کوشش کراں گا میرے سرکار دے علماء ذرا غور کرنا میرے سرکار دی شہزادی نے میرے حسین دی بیٹی نے اے نہیں فرمایا میں بھکھیاں مینوں کھانا دے دے اے نہیں فرمایا حلق خوش ہویا پیا ہے پانی دے دے اے نہیں فرمایا او میرے پیر گرم زمین تے لگ کے جلدے پے نے میرے سرکار دو عالم علیہ الصلوۃ والسلام دے علماء اے جناب اعلی نہیں فرمایا میرے سرکار دو عالم علیہ الصلوۃ والسلام دے علماء ذرا غور کرنا میں عرض پہ کرنا اے نہیں آکھیا کہ میرے پیر سڑ دے مینوں جُتی دے دو میرے سرکار دے علماء حسین دی بیٹی بولی ہے تے کی بولی ہے ذرا غور کرنا فرمایا اے ساڈے ابا جان دا سر مبارک ساڈے درمیان لے کے جاندے پے نے تے ساڈی غیرت تے گوارا نہیں کردی کہ جیڑا سر تکدا ہے اودی نظر ساڈے پردے تے بھی پے جاندی ہے اودی نظر ساڈے تن دے کپڑے تے بھی پے جاندی ہے فرمایا مینوں غیرت جناب اعلی میری یہ گوارا نہیں کر دیا آپ نے فرمایا اگر آج کچھ کر سکتے ہو تے اتنا کر لو انہاں نوں آکھو میرے ابا جان دا سارے میں تھوڑا آگے کر کے چلا مڑا تاکہ ساڈے تے کسے دی نظر نہ پوے میرے سرکار دے علماء علی دی بیٹی ہے جناب اعلی اے جناب میرے حسین دی شہزادی پئی بولدی ہے جس نے اپنے پیٹ دی روٹی نہیں منگی جس نے اپنے حلق دے جناب اعلی تر کرن واسطے پانی نہیں منگیا جس نے منگی ہے جناب اعلی تے اپنی عصمت دی حفاظت منگی ہے ایسے واسطے جناب اعلی کوئی پیا فرماندا ہے کہ عشق دیاں اگانیاں لائیاں جاندیاں لگ جان پھر نہیں بجھائیاں جاندیاں پڑھیے میرے ساتھ عشق دیاں اگانیاں لائیاں جاندیاں لگ جان پھر آیا ٹیا لے آیا کمال کی تھی بیٹھی ہو ذرا بابا دے بلند بولو سبحان اللہ لگ جان پھر نہیں بجھائیاں جاندیاں تے رخ ہوے یار دا نگاہاں سامنے پھر تے گردنا بچائیاں جاندیاں لگ جان پھر نہیں بجھائیاں جاندیاں نعرے تکبیر نعرے رسالت نعرے تحقیق نعرے حیدری حسین
यजीदियत यजीदियत ताजदार खत्म नबुव्वत। सिर्फ 3 तो 4 मिनट मेरे को 2 गल्लां ने मैं अर्ज करके ज्यादा चलना। एक सुनो कि मेरे इमाम दी हमशीर जनाब सैयदा ज़ैनब सलामुल्लाह अलैहा जो आपने यजीद दे दरबार ले जाया गया ना ते आप सामने ने तो उस वेले पता यजीद ने की आख्या सी ने आख्या सी तक ज़ैनब अज मैं फाते हो गए थोड़ा नां लेने वाला कोनी ते तख्त मेरे कोलो तलवारां मेरे कोलो कुव्वत ते ताकत मेरे कोलो ते थोड़ा ते ना ही कोनी लैंदा। आप खामोशी इख्तियार फरमाई और चेहरे ते मुस्कुराहट आई क्योंकि ज़ोहर दी अदान दा वक्त करीब सी। अदान दी आवाज बुलंद आई ते जदों जुमला होया ना सामने आया महल दे अंदर गूंजिया कि अशहदु अन्ना मुहम्मदुर रसूलुल्लाह। ते आपने फरमाया सुन तेरी की औकात कि तू साडा नाम मिटावें। सुन अज भी साडा नाम गूंजदा पिया ते कयामत तक साडा नाम गूंजदा। आज भी जदों नमाज विच बहंदी होती की कहंदे अल्लाहुम्मा सल्ली अला मुहम्मद व अला आल ए ना कयामत तक जिंदा रहना। फिर तेरी की औकात तू समझना है कि जान ले के ना मिट जांदे हुंदे ने और ए तसलसल जुल्म दा मुक्का नहीं है। आज जिन्हां भी हक वास्ते अलम बुलंद कीता उन्हां नाल की पे हुंदा है तुसी भी जानदे हो ते मैं भी जानदा हां। आखिरी गल मुख्तार बिन उबैदा सक़फी ने जदों बदला जनाब आला मेरे इमाम पाक दा लिया तो इब्ने साद दा पता कराया ना कि पता करो इब्ने साद किथे वे। ओदा पुत्र पेश होया कहने लगा किथे वे भाई इब्ने साद। कहने लगा जी अब्बा जान ते गोशा नशीन ने आजकल इबादत पे करदे ने। मैं कहा 9 सचूए खा के बिल्ली अज को चली मेरे रसूल दा खून बहा के उन्हां दे शहजादियां दा खून बहा के ते ओ तहज्जुद गुजार बने बैठा। ਇਹਦਾ मतलब होया कि ये मत्थे ते जनाब आला ये निशान भी उस वेले ते कम नहीं आंदे जदों नबी दी आल दी मोहब्बत दिल दे अंदर ना होवे। ये भी बेसूद ने गल बड़ी सुनन वाली है ताकि तुहानू हुसैन दा हौसला भी पता लगे। जरा बाबा दे बुलंद सुभान अल्लाह। प्यारे आका करीम अलैहिस्सलातु वस्सलाम दौला मौरीदा पेश पे करना वा जनाब आला इब्ने साद नु गिरफ्तार करके जदों मुख्तार दे सामने लेके आया गया मेरे सरकार दे नौकरों में जनाब आला एक जुमला सुनिया जड़ा मैं बड़ी तहकीक तो बाद भी जनाब किसी नतीजे ते न पहुंच सकिया। मुल्क दे जय्यद उलमा दी खिदमत दे अंदर अरीदा पेश कीता अपने अब्बा जान दे असातिज़ा बुजुर्ग असातिज़ा दी खिदमत दे अंदर वरी अरीदा पेश कीता कि इतने बड़े मिंबर ते बैठ के इतनी घटिया गल मेरे इमाम वल मंसूब कीती जा रही है। क्या इहदे अंदर हकानियत भी है कि कोई ना। कहने वाले की पे कहंदे ने कि मेरे इमाम दे जनाब आला हद दे अंदर अकबर दा लाशा है ते आप जनाब आला अल्लाह दी बारगाह दे अंदर अर्ज पे करदे ने। हुण जरा दिल थाम के बड़ा सारा कूट जेड़ा जनाब मिंबर तो बोलिया जांदा है कि रब्बा जे इन करके वापस लेना सी ते मैनू दित्ता क्यों आ। जरा गौर करो मुसलमानों ए हुसैन नहीं पिया बोलदा इब्ने अली नहीं बोल सकदा इतनी ताकत ते जुर्रत दा पे करे गल नहीं कर सकदा। हुण जरा गौर करना मेरे मुसलमान भाइयों मेरे इमाम दी शान मुख्तार ने किवें दसी सी जनाब आला यजीदियां नो। इब्ने साद जदों सामने आया मेरे करीम नबी दे गुलाम जनाब कहंदा है मुख्तार पहले इंदे पुत्र नु लेके जाओ ते एक जनाब आला कड़ा दे अंदर कोई चीज न रख के उन्हों वैसे ही लोहा गरम करो ओदे अंदर इनु नंगा डाल देवो ताकि तड़प तड़प के मर जावे। इस तो बाद इब्ने साद नु मारना। इब्ने साद कहंदा यार मेहरबानी कर मैनू पता है तू साडी जान ते बख्शनी कोई नहीं लेकिन इतना मेरे ते करम कर दे मैनू पहले मार दे ते मेरे पुत्र नु बाद दे अंदर मार दे क्योंकि मेरे कोलों ये बर्दाश्त नहीं होंदा कि मेरा पुत्र मेरी अखां दे सामने मरे। उस वेले मुख्तार ने अपनी रान ते हाथ मार के आखिया चंगा बोलिया है मैं इहो लोकां नु दसना चाहंदा सा कि जनाब आला तुसा थोड़ी इतनी ताकत ते जुर्रत नहीं कि अपने पुत्र नु अखां दे सामने मरदा तक सको लेकिन मुकाबले तुसा ओदे नाल कीते ने जिने अकबर भी हत्थां ते चाया ते हाय न कीती जिने असगर भी हत्थां ते चाया ते हाय न कीती और तको अपनी औकात अपने पुत्र नु अखां दे सामने मरदा नहीं तक सकदे ते मेरे हुसैन दी शान देखो जेड़ा जेड़ा भी चाहंदा गया है जनाब आला ते अल्लाह दे शुक्राने पढ़दा गया है। रब्बा मेरे नाने दी शरीयत दे काम आए ने मेरे नाने दे दीन दे काम आए ने। आखिरी ऐलान मैं पे करदा मैं मेरे नाल पढ़ दे जाओ कि ये दिल भी हुसैनी है ये जान भी हुसैनी है ये दिल भी हुसैनी है ये जान भी हुसैनी है। अलहम्द के अपना तो ईमान भी हुसैनी है अलहम्द के अपना तो ईमान भी हुसैनी है। आखिर दीवार
شاہ پہ فرماندے نے کہ کاف ککھاں دیاں کلیاں رین کھڑیا تے چونے دار حویلیاں بھیندیاں نے اے تن اوکھڑے سوکھڑے لکھ جاندے ہو پر گلاں یاد سجن رہندیاں نے اے تن اوکھڑے سوکھڑے لنگھ جاندے ہو پر گلاں یاد سجن دیاں رہندیاں نے اللہ تعالیٰ حسینیت سمجھن دی توفیق عطا فرمائے تے حسینیت نو بالفعل اپنے کردار دے اندر اپنی عملی زندگی دے اندر شامل کرن دی توفیق عطا فرمائے سنیو اللہ تعالیٰ نے سانو سونا تے سچا تے سچا عقیدہ عطا فرمایا اعلیٰ حضرت فاضل بریلوی رحمت اللہ تعالیٰ علیہ فرماندے نے کہ اہل سنت کا ہے بیڑا پار اصحاب رسول نجم ہے اور ناؤ ہے اطرت رسول اللہ کی بھئی ایک گل تے پھر تسی جدو صلاۃ ہی پڑھ دے ہوندے ہو نا تے کی کہندے ہو الصلاۃ والسلام علیک یا رسول اللہ تو ذرا دیکھو پہل کی دی ہے وعلا آلک اگے و اصحابک اتو پتہ لگ گیا با اسا کس نو کی مندے ہونے ساڑی دے ترتیب پہ دستی ہے میرا پروردگار اسا نو حق بات سمجھن دی توفیق عطا فرمائے اور قبلہ جناب محترمی و مکرمی مخدومی حضرت صابر سردار صاحب آپ جیسے جری اور حق گو قسم دے سنا خانان مصطفیٰ ساڑے مخدوم نے اللہ تبارک و تعالی انہاں دا سایہ قائم و دائم فرمائے میں علامہ شاکر صاحب سے سیلوی نے میں نے ایک حکم دیتا ہے میں اس حکم دی تعمیل کرنے آخری شعر عرض کر کے میں تھوڑے کو اجازت چاہن لگا ذرا بابا دے بلند سبحان اللہ بول دو فرمایا جیڑا حق نہیں مندا حیدر نو ایمان یقین تے نہیں آیا عثمان دی شان دا نظریہ ہو شیطان لین تے نہیں آیا تے جڑا راز عمر دا منکر ہے وہ بشر جا دین تے نہیں آیا اور صدیق دا سچ مشکوک ہے تا ہو وقت سچ زمین تے نہیں آیا حسین دا ذکر ہویا ہے وہ تھوڑے متھے تے واٹ آیا ہوگے وہ ڈیڈ واٹ پہ ہوگے نہیں عمر دا نام بھی لے کوئی طبیعت خراب ہوئی ہوگی نہیں عثمان ابو بکر مولا مشکل کشا یہ مطلب ہے پھر تسی سچے تے سچے کیوں کہ اعلیٰ حضرت فاضل بریلوی رحمت اللہ تعالی علیہ کو کسے پوچھیا سی حضور سرکار دے کپڑیاں تے مٹی لگی ہوے تے کہہ سکنے گندے ہو گئے نے میں چپ بدبختہ یہ گل آکھی تے تو زندگی کو جائے گا ایمان دے دائرے تو باہر ہو جاواں حضور دے کپڑے تے مٹی لگی ہوے تے گندی کہندے ہوندے نے فرمایا شاید سرکار دی ہوے تے گندی ہوے کہ حضور جی آقا دے کپڑے تے مٹی لگی ہوئے تے بولنا پوے تے کی کریے فرمایا جے سرکار دے دامن اقدس و اطہر تے مٹی لگی ہوئے نا تے منہ کھولنا پوے تے نا کی گندے ہو گئے نے آکھی مٹی نو اج ہور کوئی تھان لبی نہیں سرکار دے دامن تے پناہ لے کے بیٹھی ہوئی اے تے مٹی دی عزت ہے تے آل و اصحاب دی کتنی عزت ہے آخر دعوانا الحمدللہ ماشاءاللہ جی مجاہد اہل سنت فخر